معاملہ رستیاں دے بند ہونے دا نہیں، اصل معاملہ ہے حضور دی عزت دی بات کا. تے جس جذبے نال تسی نکلے ہو، جس ولولے نال تسی نکلے ہو، اے انشاءاللہ العزیز انہاں نوں سمجھ آ جائے گی بدھ والے دن. ہاں بدھ والے دن سمجھ آ جائے گی. پترو کنٹینر لاؤ یا خندقاں کھودو، ہن لبیک والے تہاڈی کون پہ. ایک گل اور بھی نوٹ کر لو، اگر کسی جگہ تے گولی چلی، کوئی زخمی ہویا یا شہید ہویا، پھر گل اے معاہدے تے نہیں رہنی. ہاں گل معاہدے تے نہیں رہنی، پھر گل بہت دور نکل جانی ہے. پھر جڑے 2 نمبر نے، جڑے غدار نے، انہاں نوں گھر جانا پائے گا. انہاں نوں گھر جانا پائے گا. اے بات کوئی بھلیا رہے کہ جدوں دل کرے جناب اسی گولیاں مار دیاں گے، انہاں نوں زخمی کر دیاں گے، شہید کر دیاں گے. نہ نہ، گل ہن ایتھے نہیں رکے گی. اگر ہن ظلم اور بربریت آئی تو انشاءاللہ العزیز یہ سارے تانوں بوریا بسترے چک کے گھر جاندے نظر آئیں گے. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، من سب نبیا، من سب نبیا، من سب نبیا، من سب نبیا